لیکن قوم دھوکے دے اندر ود دی گئی، قوم فراڈ دے اندر ود دی گئی، قوم ناپ تول دے اندر کمی کرن دے اندر ود دی گئی، قوم دھوکے دے اندر ود دی گئی۔ اللہ اکبر کبیرہ۔ جو اسا ناپ تول دے اندر کمی کرے سوں، لوگاں کو دھوکا دے سوں، مال زیادہ کما گھر دے اندر گھنم سوں، پیسہ زیادہ آوے سے، مال زیادہ آوے سے، جائیداد زیادہ بنوے سے، گھر اونچے بنوے سے نہ، دنیا دے اندر عزت بنوے سے لوگوں اللہ نے فراڈ دے اندر عزت نہیں رکھی، دھوکے دے اندر عزت نہیں رکھی، اللہ نے عزت رکھیے تھے، اللہ نے سچائی دے اندر عزت رکھ چھوڑیے، اللہ نے رزق حلال دے اندر عزت رکھ چھوڑیے۔ ساری قوم دا یو خلالا، لیکن جڑے ویلے اللہ دا عذاب آیا، اللہ نے عذاب بھیجا، سارے دے سارے خواب چکنا چور تھی گئے، سارے دے سارے خواب دھرے دے دھرے رہ گئے۔ فرمایا محل تے ماڑیاں بھی برباد تھی گیا، مکان بھی برباد تھی گئے، دنیا بھی برباد تھی گئی، آکو دنیا بھی برباد تھی گئی تے اللہ دے عذاب دا مزہ چکھتے گئے، آخرت قبر بھی برباد تھی گئی۔ کیا دیان اے ڈنڈی نال، دھوکے بازی نال، فراڈ نال، ایک دوجے کو چکما دے تے مال کٹھا کر گنسوں، وال وڈی کوٹھی بڑا گنسوں، گھر بڑا گنسوں، مکان بڑا گنسوں، بنگلہ بڑا گنسوں۔ قرآن دے جرے والے اللہ نے عذاب بھیجا، مکان بھی تباہ تھی گئے، مال بھی تباہ تھی گئے، اولاد بھی تباہ تھی گئی، دنیا بھی تباہ تھی گئی تے آخرت بھی تباہ تے برباد تھی گئی۔ میرا رب لساونا چاہندے، میرا رب تو آگو تے میں کو سمجھاونا چاہندے، فرمایا دھوکے والی زندگی نہ گزار، فرمایا سچائی والی زندگی گزار، سچائی والی زندگی گزرے سے میں اللہ تیرے رزق دے اندر بھی برکتہ پا رہے ساں، تیرے مال دے اندر بھی برکتہ پا رہے ساں۔